بسم اللہ الرحمن الرحیم۔ میں امیر چوہدری تے تسی ویکھ رہے ہو رنگ پنجاب دے۔ جی ناظرین، اس وقت میں موجود ہاں شیخ عطار گرلز ہائی سکول دے وچ۔ اج اک واٹر فلٹریشن پلانٹ دا افتتاح ہو رہیا ہے تے ایہہ فلٹریشن پلانٹ جیہڑا ہے راجے ہاں ویلفیئر ٹرسٹ دی طرفوں لایا گیا ہے بچیاں دے سکول دے وچ۔ اس حوالے نال مزید ڈسکس کراں دے جیہڑے اس ویلفیئر دے روح رواں نیں، انہاں the family دا حصہ نیں تے انہاں نال گل بات کراں گے، چوہدری علی احمد طاہر صاحب تے مزید انہاں دے جیہڑے فیملی ممبران نیں۔ جی آؤ چلنے آں انہاں کول۔ تے اج توں کجھ مہینے پہلے اک ایتھے دے لوکاں نے کم شروع کیتا سی سکولاں دے وچ جیہڑا ہے تعمیر و ترقی دا۔ اس دے جیہڑے روح رواں نیں، جنہاں نے سب توں پہلے ایہہ سٹیپ لیا، چوہدری جاوید مرانا صاحب، انہاں نال گل بات کرنے آں کہ انہاں دے کم دے اس سٹیپ دی وجہ توں اس ہی پنڈ دے، اس علاقے دے لوکاں نے بڑھ چڑھ کے سکولاں دے وچ جیہڑے کم نیں، کدھرے پانی دا کم ہے، کدھرے کمریاں دی توسیع دا کم ہے یا کوئی وی سکول دی حد تک کم ہے تے اوہ سارے لوکاں نے مل جل کے شروع کیتا ہے۔ اس حوالے نال اج ایہہ جیہڑا واٹر فلٹریشن پلانٹ لگا ہے کڑیاں والے سکول دے وچ، گل بات کرنے آں جی۔ السلام علیکم سر۔ جی وعلیکم السلام۔ کیسے مزاج، طبیعت؟ شکر، شکر ہے جی، اللہ دا بڑا ہی کرم ہے۔ اس سفر دے تسی جیہنوں کہندے نیں کہ سپہ سالار ہو، تسی پہلے سب توں سٹیپ لیا سکول آلا تے آہستہ آہستہ تہاڈے جیہڑے اوہ کہندے نیں کہ مسافر یا ساتھیاں چ اضافہ ہونا شروع ہو گیا ہے۔ کی سمجھدے ہو تسی اس حوالے نال؟ اسی تے سمجھنے جی اللہ تعالیٰ دا خاص ہی کرم ہے۔ چلو اسی اک اچھا سٹیپ لیا ہے۔ اگوں ساڈے بھرا نیں، انہاں نے ساڈی بڑی مدد کیتی، اوہدا اپریشیٹ کیتا ہے، ساڈے نال تعاون کیتا ہے۔ تے اسی انشاءاللہ اگے وی کم کری جا رہے ہاں۔ سکول دی بلڈنگاں بن گئیاں، اوتھے وی واٹر فلٹر بنان لگا ہے، اک ایہہ لگ گیا ہے۔ ہن ایہہ سکول دے کمرے جیہڑے کڑیاں والا سکول ہے تے کمریاں دے فرش خراب نیں، ایہہ پئے بنوانے آں۔ ہور وی کوئی کم ہووے، ساڈی کوشش تے ایہی ہے کہ انشاءاللہ جیہڑا وی ہے اپنی مدد آپ دے تحت ساڈے کول ہو سکدا ہے، اوہ اسی کرنے آں پئے تے کرانے آں پئے۔ تے انشاءاللہ جیہڑے کم نوں اسی ہتھ پایا، اللہ تعالیٰ اوہدے چ مدد کردا ہے تے ساڈے ہوندے نیں پئے۔ بعض پنڈاں دے وچ اس طرح ہوندا ہے کہ کوئی فلاحی کم جس ویلے شروع ہوندے نیں تے کئی ساڈے جیہے بھرا ہوندے نیں جیہڑے اوہ وچ رکاوٹ وی پیدا کرن دی کوشش کردے نیں کہ جس طرح برادریاں دی اک دوجے نال انا پرستی یا کوئی رنجش۔ اس حوالے نال تسی جدوں کم سٹارٹ کیتا ہے سکول دا یا ادھر، کوئی کسے قسم دا تہانوں ایشو تے نہیں بنیا؟ نہیں جی، ساڈے پنڈ چ اللہ دا بہت وڈا کرم ہے۔ لہندا محلہ ہووے، چڑھدا محلہ ہووے، کوئی وی بندہ جیہڑا کم کردا ہے، کوئی بندہ رکاوٹ نہیں پاندا۔ وڈے توں وڈے کم چ کوئی رکاوٹ نہیں۔ کہ ساڈے پنڈ چ جیہڑے نا شودے بندے گھٹ نیں، شودیاں حرکتاں کرن والے گھٹ نیں۔ تے انشاءاللہ کوئی وی کم ایتھے ہووے تے میرا خیال رکاوٹ نہیں ہے۔ تسی سارے بلا تفریق اک دوجے دے دستے بازو بن کے چلدے ہو یا کہ اپنی اپنی برادری دے حوالے نال اپنی برادری نوں لے کے چلدے ہو؟ نہیں، نہیں، کوئی برادری نہیں، کوئی جیہڑا وی کوئی وی کم ہے، سارے اک دوجے دی مدد کردے۔ فلاحی کم۔ فلاحی سارے اکٹھے۔ بلکہ جیہڑا سکول دا کم، اوہدے باقی پنڈاں نے وی بڑا حصہ پایا، ایہہ نہیں صرف طاہر نے پایا، ملوانیاں نے، چکوڑی نے، وسن نے، میرا مطلب ساریاں پنڈاں پایا۔ میانے چک، چھتے تک بندیاں حصہ پایا، جیہڑا گورنمنٹ دا سکول ہے جی۔ جی بھائی صاحب، تسی اس حوالے نال کی کہندے ہو کہ جاوید صاحب نے جیہڑی گل کیتی؟ جاوید صاحب ساڈے انکل نیں تے بہت اچھے کم پئے کردے نیں تے اللہ پاک انہاں نوں توفیق دے، اسے طرح ہی اچھے کم کردے رہن، اسے انہاں دے نال۔ کوئی برادری یا کوئی اس طرح دی لے کے گل تے نہیں آ؟ نہیں، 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 ایہہ کوئی اس طرح the issue کوئی نہیں۔ ہر بندہ اک دوجے نال بڑھ چڑھ کے حصہ لیندا ہے تے اللہ دی ذات سانوں توفیق دے، اسے طرح ہی اچھے کم اساں کردے رہیے۔ ہن ساڈے دائرے دے وچ بور ہوندا سی، اوہ وی میں بور پر کرانا پیا، بلکہ پلانٹ وی اوہدے نال لوانا ہے میں۔ انشاءاللہ ایہہ سارے کم اچھے اچھے کرنے دی اللہ پاک سانوں توفیق دے تے اساں کردے رہیے۔ جی صاحب، تسی اپنے پنڈ دے حوالے نال تے کم کروا رہے ہو، اپنے جیہڑے مثلاً تہاڈے مسائل ہن، لیکن آس پاس دے پنڈاں لئی، کر لو پورے گجرات لئی یا ساڈے پنجاب لئی، تسی لوکاں نوں کوئی پیغام دینا چاہو، جیہڑے صاحب حیثیت لوک نیں، جیہڑے کم کروا سکدے نیں، انہاں نوں کی کرنا چاہیدا؟ اسی ایہدے توں علاوہ اجتماعی شادیاں پئے کروانے آں، دوسرا سال ہے۔ پچھلے سال اسی 15 شادیاں کروائیاں سی، ایس سال 20 کروائیاں۔ اور جہیز اسی میرا مطلب ساڈے سارے علاقے توں اچھا دے رہے ہاں، لکڑ دا سامان دے رہے ہاں، بہت ٹاپ the. اور کم از کم جیہڑا اس دفعہ فنکشن سی ساڈا 1000 بندے the function آ، 20 بچیاں نوں اسی انہاں دیاں شادیاں کرائیاں نیں۔ تے اگوں وی سچ تے کہندے سارے بندے رل مل کے ہر پنڈ جتھے کوئی کم ہون والا ہے، کوئی نالیاں دا ہے، کوئی گلیاں دا ہے، تے ساڈی گورنمنٹ جے نہیں کراندی تے انہاں ول تکن دی بجائے تے بہتر ہے اسی اپنا آپوں ہی کر لئیے۔ فیر ایہہ ہے کہ ساڈے علاقے کول اللہ تعالیٰ نے وسائل دتے نیں، تے جے اللہ نے سانوں وسائل دتے نیں تے میرا تے اللہ دے راہ چ خرچ کریں گے، اوہدا فائدہ ہی ہوئے گا۔ اپنا تے ہر بندہ ہی کری پھردا ہے۔ فائدہ تے اس گل وچ ہے کہ تسی کوئی اللہ دی راہ چ کوئی اوہ کم کرو جس دا تہاڈی کل نوں عاقبت وی سنور جائے گی تے دنیا دے کم وی ہو جان گے، تاکہ تہانوں بندے عام ٹر جاؤ گے تے اچھے لفظاں نال یاد کرن۔ جی، بہت بہت شکریہ جی۔ ألا تطغوا في الميزان. وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان۔ کسے ول نہیں تکدے، جنہاں یار دا چہرہ۔ الرحيم۔ قال رسول الله صلى الله عليه وآله وسلم۔ ایہہ اج دی چھوٹی جیہی تقریب اے۔ لما چوڑا پروگرام اسی کیتا نہیں کہ جنا کوئی اویئرنیس دینی سی، لوکاں نوں دسنا سی کہ ایس پانی تے دوسرے پانی چ کے فرق اے۔ ایہہ پانی جس طرح شاہ صاحب فرما رہے سی کہ نیسلے دے پانی دے برابر اے، اور دوجے پانی جیہڑے اسی پی رہے آں، اسی اک زمانے وچ گندے توں گندے پانی وی پیتے نیں۔ اس ویلے جیہڑا خوراکاں اچھیاں سی، بیماریاں گھٹ سن۔ اج بیماریاں گھر گھر پہنچیاں نیں، اور اسے وجہ نال کہ غلط خوراک تے پانی دا استعمال جیہڑا اوہ اسی صحیح نہیں کردے۔ ایہہ اسی اپنے دادا جی دے ناں تے اک ٹرسٹ بنایا اے اپنے مہراں گھراں نے۔ اس ٹرسٹ دے تحت اسی ایہہ کم شروع کیتا اے۔ پہلا کم کہ ایتھے سکول وچ بچیاں واسطے پانی دا، تے اوہدے واسطے اک باہر پبلک واسطے وی ٹوٹی لوا دتی اے، تاکہ لوکی باہر آ کے اپنی ٹوٹی اس دی بھر کے پانی تے اوہدے تے فائدہ چکن۔ ہن گل ایہہ اے کہ ایہہ نہیں دیکھنا کہ پانی کیہنے لایا اے۔ ایہہ پانی اللہ نے لایا اے، اسی نہیں لایا۔ ایہہ اللہ دا پانی، اللہ دا پانی سمجھ کے سارے استعمال کرو تے اپنے پیٹ دیاں خرابیاں، اپنیاں بیماریاں تے قابو پاؤ۔ ایہناں ہی سلسلے معاملے جیہڑے نیں، ایہہ اسی پہلا پروجیکٹ اے۔ اس توں بعد وی انشاءاللہ ساڈے ذہن وچ ہے کہ پنڈ وچ ہور پروجیکٹ we شروع کریے، جیہدے نال جیہڑا اے اوہ پنڈ دی بہتری، پنڈ دا فائدہ، لوکاں نوں سہولتاں وچ جیہڑا اے اوہ سہولت ہووے۔ تے ایہہ صرف ساڈے واسطے نہیں، ایہہ سارے پنڈ واسطے اے۔ سارا پنڈ کوشش کرے اپنی اپنی جگہ تے۔ اللہ نے بڑا کرم کیتے اے۔ کوئی زمانہ سی کہ کسے کول 100 روپیہ نہیں سی ہوندا۔ اج اللہ دا فضل اے کہ ہر گھر وچ پیسیاں دی بہتات اے۔ تے اسی اپنے واسطے تے سب کجھ کرنے آں، اپنے اچھے مکان بنانے آں، اچھیاں بیٹھکاں بنانے آں، اچھے گڈیاں لینے آں، سارا کجھ کرنے آں۔ جیہڑا عام آدمی اے، غریب آدمی اے، جیہڑا نہیں کر سکدا، اوہدے واسطے وی سانوں سوچنا چاہیدا اے۔ ایہہ صرف سوچ ساڈے تک محدود نہیں رہنی چاہیدی، ایہہ سارے پنڈ وچ سوچ جانی چاہیدی اے۔ ساڈے اس توں پہلاں سکول دا کم ہویا اے، چوہدری جاوید مرانا صاحب نے بہت اچھا کم کیتا اے، اور میں سمجھنا کہ اوہ ابتدا سی۔ اوہناں نے لوکاں نوں اس پاسے لایا اے کہ تسی سارے لوکی اپنے جنے کر سکدے ہو، کوئی ضروری نہیں کہ 10 لکھ کسے نے دینے۔ مثلاً اسی اوہدے وچ 10 لکھ، اج ساڈے سکول دی بڑی اچھی شان تے بڑی اچھی بلڈنگ بن کے تے سانوں جیہڑا اے اوہ اگے آون والے وقت وچ اوہناں نوں ہائی گریڈ کرن واسطے سہولت بنے گی۔ کل نوں ہو سکدا اے کہ اوتھے بچیاں دا اپنا 12ویں تک دا سکول جیہڑیاں جماعتاں آ جان تے اوہناں دا اوہ وی ساڈے واسطے، بچیاں واسطے سہولت ہووے گی کہ جنہاں نوں کھاریاں ہی جانا پیندا اے کالج وچ، اوہ ایتھے اپنے پنڈ ہی کالج وچ داخلہ لے کے تعلیم حاصل کر سکن گے۔ تعلیم ہی زیور اے، تعلیم ہی طاقت اے، تعلیم ہی سب کجھ اے۔ تعلیم ترقی دا رستہ اے۔ تعلیم ہووے گی تے تسی سارے جیہڑے نیں اچھے اک انسان، اچھے پاکستانی شہری بنو گے اور پاکستان دے لوکاں دی خدمت کرو گے، پاکستان دی خدمت کرو گے۔ اسے طرح اسی سارے جیہڑا اک شروعات ہوئی اے، ایہدے چ تعاون کرو اک دوسرے نال۔ اپنے جیہڑے مسئلے نیں، اپنیاں دشمنیاں نیں، اوہ اپنی اپنی جگہ تے رکھو، مٹانیاں اوہ وی چاہیدیاں نیں، لیکن سانجھا کم جیہڑا اے، جیہڑا لوکاں دی فلاح دا کم اے، اوہدے وچ رل مل کے تسی سارے اک دوسرے نال مونڈھے نال مونڈھا لا کے تے اوہ بہتری واسطے سوچو۔ ایہی چند اک الفاظ نیں۔ ہن اس توں بعد اوہدا افتتاح کریں گے سارے جا کے، ساریاں دا کم سانجھا اے۔ تے اوہدے توں بعد آ کے چاہ پانی پی کے تے مہربانی وی، شکریہ وی۔ جیہڑے دوست ساتھی آئے نیں، اوہناں دا بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اللہ تعالیٰ تہانوں ایہدا اجر دے۔ لو جی شاہ صاحب، مہربانی۔